اک بندہ نا پردیس تیار ہویا، مارکا گھبراونا نہیں۔ ہن صرف تسی تے میں ہی ہاں۔ جی ہاں۔ جی، ہور تاں ہن ہے کوئی نہیں۔ جی ہاں۔ اک بندہ نا پردیس تیار ہویا، دو دوست ہن۔ او جیلے اوہدے دوست نوں پتہ لگا نا بھئی ایہہ تاں پردیس جا رہیا، او تھوڑا جیہا نا پریشان ہویا۔ اس نوں آکھیا، یار کدے وینا، اتھے ہی رہنے آں سارے رل کے، سارا دے کھڈیندا ہے، اودے گیا، اودے گیا، رل کے رہنے آں، بڑے اچھا وقت گزریا۔ اس آکھیا، نہیں یار، میری مجبوری، میں جاونا۔ او جیہدی نبھدی ہوندی، او وگ ویندا ہے۔ جی، او چھوڑ ویندا، جیہدی نبھدی ہوندی، او چھوڑ ویندا۔ او چلا گیا۔ او جس لے ونجن لگا، اس بیلی اس نوں آکھیا، یار کوئی خط شط لکھیں یار کوئی۔ ٹھیک ہے جی، چلا گیا۔ کوئی مہینے دوئے توں بعد اس نوں پچھوں والے بیلی نے خط لکھیا، اس کوئی جواب نہ دتا۔ دوآ اس وت خط لکھیا، اس کوئی جواب نہ دتا۔ تیسرا جیلے اس خط لکھیا نا تے اس دے نا چنگی، مطلب ہے نا، جیہڑا اس کول گلے الامے ہوندے ہن، اس وچ لکھ گھلے۔ او بیچارہ کم توں آیا، مارکا پریشان نہ ہو، گل دا مزہ آسی انشاءاللہ تعالیٰ۔ کم توں آیا، اس خط آیا پیا، اس کڈھ کے اس پڑھیا، پڑھ کے روون لگ گیا۔ اس وی قلم چائی تے اس خط دا جواب لکھیا۔ مارکا جواب سن لے۔ اس اپنے بیلی نوں آکھیا، بھئی تینوں کے پتہ سجن وچھوڑیاں دا، توں جو پھٹ کے رات نبھائی نہیں۔ جاگ باہو، جاگ باہو۔ بڑی مہربانی۔ اور تینوں کے پتہ سجن وچھوڑیاں دا، توں جو پھٹ کے رات نبھائی نہیں۔ او ساہ تنگ ہو ویندے نی اودرا توں، تینوں حسنا شکل وکھائی نہیں۔ واہ واہ۔ تے بندہ ادھی راتی اٹھی کے ٹر پوندا ہے، آندی سمجھ دماغ اچ کائی نہیں۔ کوئی پچھے تاں آکھ حیا چھڑیندا ہے، بس نیندر اجا تاں آئی نہیں۔ واہ۔